ناظرین عوامی نیوز میں خبرن جو سلسلو جاری ہے ان وقت اسی تاں کے اسلام آباد میں خبر دیندا ہوں تو گلگت بلتستان جی چونڈ میں سمرن سیٹن جا غیر سرکاری نتیجہ ملی ویا ہیں تحریک انصاف 9 سیٹن سا پہلے نمبر تے جڑے تے پاکستان پیپلز پارٹی 3 سیٹن سا گڈ بے نمبر تے نون لیگ بن سیٹن سا گڈ 3 نمبر تے ہے 7 سیٹن تے آزاد امیدوار میدان مارے وتو ہے جی بی اے 7 اسکروڈو 1 تے پی ٹی آئی امیدوار راجا زکریا خان ہتھا پی پی جے اگونے وڈے وزیر سید مہندی شاہ کے شکست جی بی اے 23 گانچے تے پی پی امیدوار محمد اسماعیل پی ٹی آئی جے سید شمسدین ہرائے چھڈوے جی بی اے 5 نگر 2 تے آزاد امیدوار جاوید علی منوا کامیاب تھی ویو ہے جی بی اے 4 تے پیپلز پارٹی جو امیدوار امجد حسین کھٹے ویو ہے جی بی اے 22 گانچے 1 تے آزاد امیدوار مشتاق حسین کامیاب جی بی اے 8 اسکروڈو 2 تے متحد وحدت مسلمین جو محمد کاظم کھٹے ویو ہے کامیاب امیدوارن جے حامین جو جشن جاری ہے گلگت بلتستان جے 24 ماں 23 سیٹن جے لائے ووٹنگ جو عمل صبح جو 8 وگے شروع تھو جے کو شام جو 5 وگے تائیں پرامن طریقے سان بنا کے رکاوٹ جے جاری رہو ہے مزید خبروں اور تفصیلات کے لیے وزٹ کریں ہماری ویب سائٹ www.awaminewshd.com